الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الدر المحجلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نہ پڑھیے: الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نعمت اللہ. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات تخریق صدر بزم کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی بارگاہ دی اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد ماہ رجب المرجب دا پہلا جمعہ المبارک ہے جس دے اندر تسی اور میں حاضر ہاں. اس مہینے دی بڑی عظمت ہے، بڑی شان ہے. اس مہینے دی 13 رجب المرجب نو مولا کائنات حضرت سیدنا مولانا و اولانا علی المرتضی شیر خدا کرم اللہ واجہ الکریم دی ولادت با سعادت ہوئی، اور 27 رجب نو پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم نو معراج کروائی گئی. اللہ دا دیدار نصیب ہویا. آج فلسفہ معراج تے گفتگو ہوئے گی. فلسفہ معراج کے معراج کروانے دا مطلب اور پچھلے نبیاں دی معراج اور تہاڈے تے میرے نبی دی معراج دا فرق کی ہے. سب تو پہلے تے آج دا جمعہ المبارک دے اندر یہی گفتگو ہوئے گی کہ پچھلے نبیاں دی معراج تے تہاڈے تے میرے نبی دی معراج چ فرق کی ہے. نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں، فلسفہ معراج معراج کیوں کروائی گئی، ان دی حکمت کی ہے. یاد رکھنا، فلسفہ معراج اس چیز نو آکھیا جاندہ ہے کہ تمام انبیاء کرام علیہ السلام نو جو فضیلت ملی ہے، اللہ رب العزت نے وہ ساریاں اکٹھیاں کر کے کلے محمد نو عطا کیتیاں نے. امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماندے نے
اور علماء فرماندے نے کہ جس نبی نو جو بھی معجزہ ملیا اس دی مثل یا اس نالو زیادہ فضیلتاں اللہ نے حضور صلی اللہ تعالی علیہ وسلم نو عطا کیتیاں۔ حضرت آدم علیہ السلام نو سجدہ ہویا، یاد رکھنا کہ آدم علیہ السلام نو سجدہ جڑا ہویا ہے وہ ایک بار ہویا، تے تہاڈے تے میرے لاجپال کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم تے درود ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، آدم نو سجدہ ایک بار اور تہاڈے تے میرے لاجپال کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم جدو دے نبی نے ادو تو لے کے ادو تک محمد تے درود ہے، انہوں سجدہ ایک بار اور پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم تے جڑا درود ہے بھیجیا ہی جا رہے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی۔ یاد رکھنا آدم نو سجدہ ایک بار ہے تے کملی والے تے درود پڑھن بھیجن والا اللہ دی ذات بھی ہے، ملائکہ بھی نے اور مومنین بھی نے، اور جب تک دنیا ہے اللہ تعالیٰ نے جس ایمان والے دی ڈیوٹی لگائی ہے وہ کملی والے تے درود پڑھے گا بھیجے گا، اور اللہ تے اپنے محبوب تے درود بھیج ہی رہا جدو دا محبوب نو بنایا، اور جدو تک محبوب ہے ادو تو لے کے ادو تک اپنے محبوب تے درود بھیجدا ہی رہے گا۔ اگے چلیے، حضرت آدم علیہ السلام نو جڑا سجدہ ہویا، امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرماندے نے کہ حضرت آدم علیہ السلام نو جڑا سجدہ کیتا گیا او در الحقیقت نور محمد نو سجدہ سی، اسے واسطے آدم علیہ السلام نو سجدہ ہویا کہ آپ دی پیشانی دے اندر کملی والے دا نور چمکدا سی، وہ بھی دار الحقیقت جڑا سجدہ ہویا ہے نا وہ آدم نو سجدہ نہیں بلکہ نور محمد نو سجدہ کیتا گیا، کملی والے دے نور نو سجدہ ہویا۔ آؤ اس دے اندر اگے میں تہانوں لے چلنا فلسفہ معراج، جس طرح حضرت یعنی کہ جڑیاں چیزاں انبیاء کرام علیہ السلام دی زندگی دے وچ پائیاں جاندیاں نے، جڑیاں فضیلتاں او پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے اندر بھی پائیاں جاندیاں نے، بلکہ اس نالوں بڑھ کے زیادہ ابراہیم علیہ السلام تے جڑی اگ سی نا او گلزار ہو گئی، اگ پھول بن گئی، اگ گلزار ہو گئی حضرت ابراہیم علیہ السلام تے، لیکن جدو تہاڈے تے میرے لاجپال کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی باری آئی تے حضور جس چیز نو ہاتھ لگا دیندے نے اگ ان دے واسطے گلزار بن جاندی ہے، جتھے ابراہیم نے اوتھے ابراہیم واسطے اگ گلزار بنی، تے پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم واسطے ہی نہیں بلکہ حضور جس چیز نو ہاتھ لگا دے نے اگ ان دے واسطے بھی گلزار بن جاندی ہے، ان دے واسطے بھی۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ دے گھر مہمان تشریف لے کے آئے، کس طرح حضور دا ہاتھ لگے تے اگ گلزار بن دی ہے، اس تے میں ذرا گفتگو کراں کہ پچھلے نبی تے تہاڈے اور میرے لاجپال کریم آقا دی فضیلت دے وچ کی فرق ہے اور بلندی دے وچ فرق کی ہے؟ وہ آپ اگ دے وچ نے تے گلزار بن دی ہے، تے ادھر نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے حضرت انس بن مالک دے گھر کھانا کھادا، انہاں دے کولوں ایک رومال منگوایا
اندے نال سرکار نے اپنے ہاتھ مبارک صاف فرمائے نے، ہاتھ مبارک صاف کر لے۔ بس ایک دن حضرت انس بن مالک دے گھر مہمان آ گئے، آپ نے کنیز نو نکرانی نو فرمایا کہ لے آؤ دسترخوان لے کے آؤ اور انہاں واسطے دسترخوان بچھاؤ۔ جدو دسترخوان نو بچھایا گیا تے ہن آپ نے کنیز نو نکرانی نو فرمایا کہ او رومال بھی لے کے آ، جن دے نال کملی والے نے رخ انور نو صاف فرمایا سی، جن دے نال حضور نے اپنے ہاتھ مبارک صاف فرمائے، او رومال بھی ذرا لے کے آؤ۔ گرامی قدر حضرات جڑے ویلے اور رومال لے کے آئے، اس رومال نو جس ویلے ویکھیا گیا اس رومال دیتے داغ لگے ہوئے نے، حضرت انس بن مالک نے فرمایا اے گھر دی کنیز اے نکرانی، اس رومال نو جا کے تندور دے وچ سٹ دے۔ جڑے ویلے تندور دے وچ سٹیا گیا، مہمان کہن لگے اسی بے کے حیران، وہ سڑیا نہیں بلکہ وہ دودھ دی طرح سفید ہو گیا، صاف ہو گیا۔ وہ مہمان ہاتھ جوڑ کے عرض کر دینے اے انس بن مالک جی حضور وجہ کی ہے، رومال سڑیا نہیں بلکہ رومال صاف ہو گیا۔ تو ہانو پتہ ہے اگ جڑی چیز نو لگ جائے اس نو ساڑ دے دیئے، پر اینو صاف کیتا ہے۔ انس بن مالک فرمان لگے میرے گھر دے وچ آن والے مہمانوں اینو اگ کیویں ساڑ سکدی ہے، کیونکہ اینو ہاتھ محمد دے لگے ہوئے، ہاتھ کملی والے دے لگے نے۔ میں فرق دس رہا فلسفہ معراج دا، نبیاں دے وچ تے اپنے نبی دا فرق دس رہا۔ اللہ نے تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ اللہ نے نبیاں دی فضیلتاں رکھیاں نے، بعض نو بعض درجات دیتے نے، فضیلتاں دتیاں۔ تو اللہ نے فرمایا ایک انہاں وچ ہوئے جن دے اسی درجے بلند کیتے ہوئے نے، بولو سبحان اللہ۔ ایک او بھی جن دے اللہ نے درجے ہی بلند کیتے ہوئے نے۔ گرامی قدر حضرات، ہن حضرت عیسیٰ علیہ السلام مردیاں نو زندہ کر دینے، مردیاں نو زندہ کر دینے، اے جڑی اے فضیلت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وچ بھی موجود ہے۔ او مردیاں نو زندہ کر دینے تے پیارے آقا صلی اللہ علیہ وسلم حضرت جابر دے گھر دعوت تے گئے تو آپ دے دو بیٹیاں نو زندہ فرمایا کہ انہاں دونوں بیٹیاں نے بڑے بھائی نے چھوٹے بھائی دے گلے تے چھری چلائی تے ایک نے چھت تے چھلانگ لگائی، دونوں فوت ہو گئے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم جب تشریف لے کے گئے، حضور نے فرمایا کھانا کھانا ہے تو تہاڈے بچیاں دے نال ہی کھانا ہے، کھانا کھاواں گے تو تہاڈے بچیاں دے نال ہی کھاواں گے۔ رون لگ پے۔ آقا علیہ السلام نے انہاں نو بچیاں نو زندہ فرمایا، انہاں دے نال بیٹھ کے حضور نے کھانا تناول فرمایا۔ یہ صفت جڑی ہے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دے وچ بھی موجود ہے۔ اور یوش بن نون علیہ السلام اللہ دے نبی، انہاں دے واسطے بھی سورج نو جڑا نا روکیا جاندا سی۔ آپ نے جدو سورج نو کہنا نا سورج رک جا تے سورج نے رک جانا۔ تے یہ صفت جڑی ہے تواڈے میرے لاجپال کریم آقا دے وچ بھی موجود ہے۔ او تے سورج نو روک دے نے، تواڈے تے میرے لاجپال کریم آقا دی شان اے وے کہ او ڈبیا بھی واپس بلا لیندے نے، او ڈبیا سورج بھی واپس بلا لیندے نے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام مولا علی کرم اللہ وجہ الکریم دی نماز عصر رہ گئی، حضور دی اطاعت دے وچ بیٹھے ہوئے نے، حضور دا سر انور مولا علی دی گودی دے اندر ہے، مولا علی دی اکھیاں دے وچ اتھرو جاری ہو گئے۔ حضور نے اکھیاں کھولیاں، علی دے چہرے والے ویکھیاں، حضور نے فرمایا علی رونا کیوں ہے؟ عرض کیتی سونیا میری نماز قضا ہو گئی۔ حضور نے فرمایا علی دس قضا پڑھنی ہے یا ادا پڑھنی ہے؟
دس قضا پڑھنی ہے یا ادا پڑھنی ہے؟ عرض کی سونیا علی نے کدی قضا کی نہیں، سونیا میں تے ادا ہی پڑھنی ہے۔ حضور نے دعا کی تھی، سورج واپس آیا، میں دسنا یہ چاہنا وا کہ سورج نو روکنا اور گل ہے، واپس بلانا اور گل ہے۔ سورج ایک تے ہے نا کھڑا ہے، وقت جا رہا ہے، سورج نال نال جا رہا ہے، انہوں کھڑا کرنا اور ہے، ڈبے نو واپس بلانا اور ہے۔ پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے سورج نو واپس بلایا۔ حضرت اگلا کمال کیے کہ یوش بن نون علیہ السلام نبی واسطے سورج رکیا، تو پیارے آقا نے سورج نو واپس بلایا۔ اگے چلیے، اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دے کولے ایک آسا ہے، ڈنڈا ہے، تے قوم نے کیا کہ سانو پانی چاہیے دے، تے اللہ نے فرمایا کہ پتھر تے مارو، ان دے وچ پانی دے چشمے جاری ہونگے، پانی دے چشمے جاری ہونگے۔ ہن موسیٰ علیہ السلام نے ڈنڈا پتھر تے ماریا تے 12 چشمے جاری ہوئے۔ پتھر دے وچوں پانی کڈنا کوئی کمال نہیں دا، کیونکہ پتھراں وچوں دا پانی نکلدا ہی رہندا ہے، پتھراں وچوں پانی تا نکلدا ہی رہندا ہے، پتھراں وچوں پانی کڈنا کوئی کمال دی بات نہیں ہے۔ اس نالوں بڑی کمال دی بات ہے کہ انگلیاں دے وچوں پانی دے چشمے جاری کرنا، بڑا کمال ہے کہ انگلیاں دے وچوں پانی دے چشمے جاری کر دینا۔ صلح حدیبیہ دا وقت ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ حاضر ہوئے، عرض کر دینے سونیا سواریاں بھی پیاسیاں نے، سونیا سانو بھی پیاس لگی ہے، کملی والے پانی کوئی نہیں، ایک پیالہ ہے جڑا تو ہاڑے کولے موجود ہے، جن دے وچ تھوڑا جا پانی ہے۔ نبی پاک نے ان دے وچ اپنا ہاتھ رکھے ہیں، انگلیاں دے وچ پانی جاری ہو گیا، پتھراں وچ پانی کڈنا کمال نہیں ہے، کمال تا یہ وے کہ آمینہ دے لال دیاں انگلیاں دے وچوں چشمے جاری ہوئے۔ اے کمال ہے، پتھراں چوں دا پانی نکلدا ہی ہے، کمال اے وے کہ انگلیاں دے وچوں پانی دے چشمے جاری کرنا۔ حضور نے اپنی انگلیاں دے وچوں پانی دے چشمے جاری کر دیتے۔ گرامی قدر حضرات، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، آج معراج مختصراً جا واقعہ حضرت موسیٰ علیہ السلام دی معراج، حضرت ادریس علیہ السلام دی معراج، حضرت عیسیٰ علیہ السلام دی معراج اور حضرت ابراہیم علیہ السلام دی معراج دا ذکر کرانگے۔ اگلے جمعہ المبارک نے انشاءاللہ معراج مصطفیٰ انشاءاللہ شروع کرانگے۔ اور میں نبیاں دی معراج اس واسطے پہلے سنا رہے ہاں کہ تہاڈے تے میرے لاجپال کریم آقا دی معراج اور نبیاں دی معراج وچ فرق ہی ہے، بس اج اے ہی تہانوں میں دسنا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اللہ تعالیٰ دے نبی حضرت موسیٰ علیہ السلام جڑے کلیم اللہ نے، جڑے اللہ دے نال کلام کر دینے، اللہ دی بارگاہ دے وچ وعدے دے مطابق جدو حاضر ہوئے نا، اللہ نے ارشاد فرمایا وَلَمَّا جَاءَ مُوسَىٰ لِمِيقَاتِنَا وَكَلَّمَهُ رَبُّهُ قَالَ رَبِّ أَرِنِي أَنظُرْ إِلَيْكَ قَالَ لَن تَرَانِي وَلَكِنِ انظُرْ إِلَى الْجَبَلِ فَإِنِ اسْتَقَرَّ مَكَانَهُ فَسَوْفَ تَرَانِي فَلَمَّا تَجَلَّى رَبُّهُ لِلْجَبَلِ جَعَلَهُ دَكًّا وَخَرَّ مُوسَىٰ صَعِيقًا۔ بولو سبحان اللہ۔ موسیٰ علیہ السلام نے عرض کی تھی، یا اللہ مینوں، موسیٰ علیہ السلام نے جدو اللہ دے نال کلام کیتا نا، ادھر اللہ دی آواز آئی، اللہ دی آواز سن کے نا دل دے وچ دیدار دا شوق پیدا ہویا، تے عرض کی تھی، یا اللہ میں تیرا دیدار کرنا ہے۔ اللہ نے فرمایا نہیں دیکھ سکدا، اللہ نے فرمایا دیدار میرا نہیں کر سکدا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں،
موسیٰ علیہ السلام نے کوہ طور تے عرض کی تھی یا اللہ مینوں اپنا دیدار کروا موسیٰ علیہ السلام نے بار بار عرض کی تھی ربی آرینی ربی آرینی ربی آرینی یا اللہ مینوں اپنا جلوہ وکھا مینوں اپنا جلوہ وکھا اللہ نے فرمایا قال لن ترانی اللہ نے فرمایا ہرگز نہیں ویکھ سکنا موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ میں ویکھنا ہے اللہ نے فرمایا پھر انج کرو پہاڑ والے ویکھو اگر وہ پہاڑ اپنی جگہ تے ٹھہرے رہا پھر میں ان قریب اپنا جلوہ بھی کھاواں گا اللہ نے اس پہاڑ تے اپنا نور چمکایا وہ پہاڑ ریزہ ریزہ ہو گیا موسیٰ علیہ السلام بے ہوش ہو گئے موسیٰ علیہ السلام جڑے ویلے بے ہوش ہوئے تیرے تے میرے نبی دی معراج دا فرق ہے وے موسیٰ تے تیرے میرے نبی دی معراج دا فرق ہے وے موسیٰ آپ کہندے نے یا اللہ مینوں اپنا جلوہ وکھا تے تیرے میرے نبی نے آکھیا نہیں اللہ نے فرمایا سونیا جے وکھنا ہی تے جگہ کے لے جانے موسیٰ نے آکھیا یا اللہ جلوہ وکھا تے تیرے تے میرے نبی دیواری آئی اللہ نے فرمایا آپ ہی جگہ کے لے جانے حضور نے آکھیا بھی نہیں دا تے موسیٰ علیہ السلام نے بار بار عرض کی تھی یا اللہ ربی آرینی انظر الیک یا اللہ اپنا دیدار کروا دے اس واسطے عاشق بول کے کہندا ہے کہ قرب موسیٰ اور ہے قرب محمد اور ہے قرب موسیٰ اور ہے قرب محمد اور ہے اور طور سینہ اور ہے عرش معلی اور ہے اور طور اور معراج کے قصہ سے ہوتا ہے ایام ان کا جانا اور ہے ان کا بلانا اور ہے ان کا جانا اور ہے ان کا بلانا اور ہے اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام نو جڑی معراج کروائی ہے جلوہ نہیں دیکھیا اللہ نو نہیں دیکھیا 70,000 پردیاں دے وچوں اللہ نے ایک تجلی بھیجی ہے وہ تجلی کتنی ہے سوئی دے نکے دے 1000 حصے کیتے جان تے انہاں وچوں چھوٹی جی تجلی بھیجی تے موسیٰ بے ہوش ہو گیا جدو ہوش وچ آئے نا موسیٰ علیہ السلام ہوش دے وچ آئے تے رات دا ٹائم ہے تے موسیٰ علیہ السلام دی اکھ دا کمال سناواں اچھا بولو سبحان اللہ موسیٰ علیہ السلام دا کمال کی ہے رب نو ویکھیا نہیں تجلی ویکھی ہے موسیٰ علیہ السلام دی اکھ دا کمال وے کہ رات نو 3 میل دور تے زمین تے چل دی کیڑی ویکھ لیندے نے زمین تے چل دی 30 میل دور کیڑی ویکھ لیندے نے اوے موسیٰ نے رب نو ویکھیا نہیں تجلی ویکھی انہاں دی اکھ دا اینا کمال ہے کہ کیڑی زمین تے ویکھ لیندے نے او وی 30 میل دی دوری تک ویکھ دے نے تے جڑے محبوب نے رب نو رج رج ویکھیا اون دی اکھ دا کمال کی ہوے گا جڑے محبوب نے رج رج ویکھیا اس محبوب دی اکھ دا کمال کی ہوے گا
موسیٰ علیہ السلام قرآن کہتا ہے کہ موسیٰ 30 میل دور رات نو سیاہ رات دے وچ چند دی روشنی تو بغیر موسیٰ زمین تے چل دی کیڑی نو ویکھ لیندے سن. کدو ویکھ لیندے سن؟ جدو معراج تو واپس آئے، جدو تجلی ویکھی. تے جڑے محبوب نے ویکھے ہی رب نو ہوئے. اچھا بولو، ما زاغ البصر وما طغا، نہ اک کسے پاسے پھری نہ حد تو زیادہ ہوئی. جس محبوب نے رب نو اپنی نگاہاں نال ویکھیا. گرامی قدر حضرات، آؤ ہن اگے چلیے. اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دی اندر اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دی معراج دا ذکر فرمایا. سنا دیاں؟ بولو سبحان اللہ. پہلے قرآن پڑھا کہ اللہ نے قرآن مجید دے اندر ابراہیم دی معراج دا ذکر فرمایا. اللہ نے ارشاد فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. کسے نبی دیواری اللہ نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا. کسے نبی دیواری اللہ نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. اللہ نے نبیوں دی صداقت نو بیان فرمایا. جدو ابراہیم دی معراج دا ذکر آیا، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم. اللہ تعالیٰ نے جدو ابراہیم علیہ السلام دی معراج دا ذکر فرمایا نا، پڑھیے قرآن، اونچا بولو سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اسی زمین اور آسمان دی ساری بادشاہی ابراہیم نو بخائیے. زمین تے آسمان دی ساری بادشاہی اسی ابراہیم نو بخائی. ہن ابراہیم علیہ السلام بعض کتاباں دے وچ ملدا ہے کہ ابراہیم ایک پتھر تے سوار ہوئے، پتھر تے بیٹھے نے اور پتھر جڑا نا بلندی دی طرف لے کے جا رہا. اور بعض کتاباں دے وچ ملدا ہے کہ ابراہیم ایک فرشتے دے پر تے بیٹھ گئے. ہن ابراہیم علیہ السلام نا بلندی دی طرف جا رہے تے آپ نے زمین دے والے چاتی مار کے ویکھیا کہ ایک بندہ گناہ کر رہا ہے. اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دے کولو برداشت نہ ہویا، گناہ تے میرے رب دا. آپ نے عرض کیتی یا اللہ اس نو موت دے دے. وہ بندہ مر گیا، اللہ نے اس نو موت دے دیتی. اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام تھوڑا جہا ہور بلند ہوئے، ویکھیا ایک بندہ ہور گناہ کر رہا ہے. عرض کیتی یا اللہ اینو بھی موت دے دے. وہ بھی مر گیا. اللہ دے نبی تھوڑے جہے ہور بلند ہوئے نا تے ویکھیا زمین والے چاتی مار کے ویکھیا کہ ایک بندہ ہور گناہ کر رہا ہے. عرض کیتی یا اللہ اینو بھی موت دے دے. یا اللہ میرے کول برداشت نہیں ہوندا کہ تیرا کوئی گناہ کردہ ہوئے. اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام تھوڑا جہا ہور بلاندے ہوئے، آپ نے جدو زمین والے ویکھیا ایک بندہ ہور گناہ کر رہے ہیں، عرض کیتی یا اللہ انہوں بھی موت دے دیں. اللہ نے فرمایا ابراہیم زمین والے لگے جاؤ. عرض کیتی یا اللہ ہویا کی ہے؟ اللہ نے فرمایا میرے بندے مروائی جا رہے ہیں. عرض کیتی یا اللہ تیرے گناہ پہ کردہ ہے. اللہ نے فرمایا تو آج پہ ویکھنا میں روز ویکھنا. اللہ نے فرمایا تو آج ویکھنا میں روز ویکھنا. عرض کیتی یا اللہ میرے کول برداشت کوئی نہیں. اللہ نے فرمایا زمین تے لگے جاؤ. اے ابراہیم ایک تو معراج کرنے آیا ہے، تو میرے بندے مروائی جا رہے ہیں. ایک میرا نبی ہونا ہے، تو مروائی جا رہے ہیں، انہیں بچائی جانے نے. میرا نبی آنا ہے، آخری آنا ہے، جدو معراج کرن انہیں بچائی جانے نے، انہیں بچائی جانے نے.
ਤੇ ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਦਾ ਦੀਦਾਰ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੇ ਕਰ ਲਿਆ ਨਾ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਦੋਂ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂਗੇ, ਮੈਂ ਇੱਥੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਟੱਚ ਦੇਣਾ ਚਾਹਨਾ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਤਆਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਯਾ ਅੱਲਾਹ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇ ਵਾਪਸ ਚਲਾ ਜਾ। اللہ نے فرمایا کہ اے ماہیا واپس جان دی گلاں کردے ہو۔ ادریس علیہ السلام تے جنت ویکھ کے ادریس علیہ السلام تے جنت ویکھ کے واپس نہیں سی گئے تے تسی جان دی گلاں کردے ہو۔ نبی کریم نے عرض کیتی، یا اللہ میں اپنے غلاماں نوں ستیاں چھڈ کے آیا تے جے میں انہاں وچ نہ گیا تے میرے غلاماں دا دل ٹوٹ جائے گا، میں اپنے غلاماں دے وچ واپس جانا ہے۔ واہ کملی والے اپنے غلاماں نال پیار۔ گرامی قدر حضرات، نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں، آؤ حضرت ادریس علیہ السلام دی معراج دا ذکر کریے۔ اللہ دے نبی حضرت ادریس علیہ السلام اور تہاڈے تے میرے لجپال کریم آقا دی معراج دے وچ فرق کی ہے؟ اللہ نے ارشاد فرمایا، وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، اسی ادریس علیہ السلام نو بلند مقام دکھائے نے، اور بلند مقام تے اللہ تعالیٰ نے فرمایا اسی ادریس علیہ السلام نو اٹھا لیا۔ اللہ دے نبی حضرت ادریس علیہ السلام 3 دن ہفتے دے وچ تبلیغ کردے نے، اور 4 دن آپ جڑا ہے نا زمین دے اوپر سیر کردے نے۔ 4 دن آپ دی عبادت ویکھ کے ملک الموت جڑا ہے نا اسرائیل انہوں محبت ہوگی ادریس علیہ السلام دے نال۔ تے ملک الموت نے ایک دن عرض کیتی، یا اللہ مینوں تہاڈے نبی ادریس دے نال محبت ہے، جے اجازت ہوے تے کوئی چند لمحہ میں ادریس دے نال رہ کے آواں۔ اللہ نے اجازت دیتی کہ جاؤ تسی رہ کے آؤ۔ انسانی شکل دے وچ اسرائیل علیہ السلام آ گئے تے ادریس علیہ السلام نے 3 دن جڑی تبلیغ کرنی سی او تے کر لئی۔ ہن آپ نے 4 دن جڑا سی نا زمین تے سیر کرنی سی۔ ادریس علیہ السلام دے کول اسرائیل آ کے کہن لگا، جی مینوں تہاڈے نال محبت ہے، تسی اللہ دے نبی ہو، میں تہاڈے قرب دے وچ رہنا چاہنا۔ آپ نے فرمایا کہ تو نہیں رہ سکدا، کیونکہ اندے واسطے طاقت چاہیے، رات نو جاگنا، عبادت کرنا، سارا دن جڑا نا سیر کرنا، اندے واسطے طاقت دی ضرورت ہے۔ کہن لگا جی نہیں، میں تہاڈے نال رہاں گا۔ اللہ دے نبی حضرت ادریس علیہ السلام نو ان اپنے نال رکھ لیا۔ جڑے ویلے شام دا ویلا ہویا نا تے ایک بکریاں دے اجڑ دے کولوں گزر ہویا۔ اسرائیل کہن لگے کہ حضور انج کرو کہ اے جڑے بکریاں دے اجڑے نا انہاں دے وچ کچھ لے لو تاکہ اسی روزہ بھی افطار کر لواں گے، شام دے کھانے دا بندوبست جڑا نا ہو جائے گا۔ اللہ دے نبی حضرت ادریس علیہ السلام نے جواب کی دیتا، آپ نے فرمایا واللہ رازق، اچھا بولے جی سبحان اللہ، فرمایا میرا رب میرا رازق ہے، اسی جتھے رات ٹھہراں گے ساڈا رب سانو اوتھے ہی رزق دے گا۔ تے مینوں اس چیز دی طرف بلانا ہے جڑی ساڈی ہے بھی نہیں، ساڈی وہ چیز ہے بھی نہیں، مینوں اس چیز دی طرف کیوں بلاندے ہو؟ شام دا ٹائم جس ویلے مقام تے پہنچے، اللہ تعالیٰ نے جتنا رزق لکھیا سی بھیج دیتا۔ ادریس علیہ السلام نے فرمایا کہ آ بھئی میرے نال بیٹھ کے کھانا کھا۔ ہن جڑا اسرائیل ہے کھانا تو نہیں کھاندے، فرشتے اس چیز تو پاک نے، کھانا نہیں کھاندے۔ اسرائیل کہنے لگے جی حضور تسی کھانا کھاؤ، مینوں حاجت نہیں ہے۔ ابراہیم علیہ السلام ویکھ کے حیران نے کہ میرے نال ہی سفر کر رہا ہے تے اینوں بھوک بھی کوئی نہیں لگی۔ جدو رات دا ٹائم ہویا تے ادریس علیہ السلام نے عبادت کرنی شروع کر دی تھی۔ اسرائیل بھی نال ہی کھڑا ہو گیا۔ ہن ادریس علیہ السلام تھک گئے تے اسرائیل تے تھکن والا نہیں سی۔ حضرت ادریس علیہ السلام دے دل وچ خیال آیا کہ میں تے اپنے آپ نو بڑا وڈا قوت والا طاقت والا سمجھدا سا کہ میرے نالوں زیادہ کوئی عبادت کرن والا زمین تے ہے ہی کوئی نہیں، یہ تو میرے نالوں بھی زیادہ طاقتور ہے۔
حضرت ادریس علیہ السلام آرام فرما ہو گیا تے ملک الموت اللہ دی عبادت وچ مشغول ہو گیا. اگو جدو صبح دا ٹائم ہویا نا تے صبح دے ٹائم تے پھر جڑا ہے اللہ دے نبی حضرت ادریس علیہ السلام اور اسرائیل دونوں سیر واسطے نکلے. جڑے ویلے شام دا ویلا ہویا نا تے ایک انگوراں دے باغ دے کولو گزر ہویا تے ملک الموت اسرائیل کہن لگا حضور اے اللہ دے نبی اے جڑا باغ ہے نا انگوراں دا انہاں کولو انہاں وچ کچھ لے لو تاکہ ساڈے شام دے کھانے دا بندوبست ہو جائے. شام دے کھانے دا بندوبست ہو جائے. اللہ دے نبی حضرت ادریس علیہ السلام نے فرمایا نا نا میں تہانوں کل بھی سمجھایا جڑی چیز ساڈی نہیں ہے ان دے وال اسی ویکھ بھی نہیں سکدے. اچھا بولو سبحان اللہ. ان دے وال اسی ویکھ بھی نہیں سکدے. ساڈا رب رازق ہے جدوں جڑا ساڈے واسطے رزق بھیجے گا نا ساڈے واسطے وہی ہے. اپنے مقام تے پہنچے تو ادریس علیہ السلام دے کھولے جو کھانا آیا آپ نے اس نو تناول فرمایا. اسرائیل نو بلایا آپ ہی میرے نال بیٹھ کے کھانا کھانے لگے جی نہیں نہیں میں کھانا نہیں کھا سکتا. ابراہیم علیہ السلام حضرت ادریس علیہ السلام آپ نے دل دے وچ سوچیا اے انسان نہیں ہو سکتا جنوں 2 دن ہو گئے نے بھوک نہیں لگی اے تے نہیں انسان ہے. آپ جدو عبادت واسطے کھڑے ہوئے آپ تھک گئے اور اسرائیل عبادت وچ مشغول ہے تے آپ نے اس نو بٹھایا فرمایا مینوں سچ سچ دس تو کون ہے. اسرائیل کہنے لگا جی میں اسرائیل ہاں ملک الموت ہاں. تے ادریس علیہ السلام فرمان لگے میرے واسطے کوئی حکم لے کے آیا ہے یعنی کہ میری روح قبض کرنا آیا ہے. اسرائیل نے جڑا جواب دیتا کہنے لگا جی حضور مینوں جے حکم ہوندا نا تے تانوں اے مہلت بھی نہیں سی ملنی. اے مہلت تانوں نہیں سی ملنی. اللہ دے نبی حضرت ادریس علیہ السلام نے فرمایا تو میرے نال وقت پیا گزارنے دس تو اینا 2 دناں دے وچ کسے دی روح تا نہیں قبض کیتی ہوئے گی. کہن لگا لاجپالا میں مشرق اور مغرب دے اندر میں انی بڑیاں روحاں قبض کیتیاں نے. آپ نے فرمایا تو میرے نال رہ رہی ہیں روح کی میں قبض کیتی ہے. اسرائیل نے عرض کی تھی لاجپالا ساری دنیا میرے سامنے انجے جی میں کسے بھکھے دے سامنے دسترخوان ہوندا ہے. کہتے ہیں حضور ساری دنیا میرے سامنے انجے جی میں بھکھے دے سامنے دسترخوان ہوندا ہے. میں بس نگاہ کرنی ہوندی ہے تے روح کھچ لینا. میں جدوں تے تہاڈے کولے رہ رہا میں لکھاں دی روحاں کھچ لئیاں نے پتہ ہی نہیں ہوندا پتہ ہی نہیں چلن دیندا. ادریس علیہ السلام نے ہن سوال کیتا اسرائیل نو کہ میرا سوال یہ ہے کہ مینوں موت دتی جائے میرے وچ روح نکالی جائے پھر دوبارہ میرے وچ روح پائی جائے. ادریس علیہ السلام دا یہ بات سن کے تے اسرائیل نے عرض کر دینے لاجپال میں اللہ دے حکم تو بغیر نہیں چلدا. تسی اللہ دے نبی ہو جدو اللہ دا حکم آئے گا ادو تہاڈی روح نو قبض کیتا جائے گا. تے آپ نے فرمایا تسی اللہ دے نال بات کرو نا میری روح نو قبض کرو. اسرائیل نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ تیرا نبی ادریس کہندا کہ میرے روح نو کڈ کے پھر دوبارہ پا دے. اللہ نے حکم دیتا کہ انج ہی کرو. ادریس علیہ السلام دی روح نو نکالیا گیا آپ زمین تے گر گئے تے دوبارہ پھر ادریس علیہ السلام دی روح نو دوبارہ پھر ڈالیا گیا. آپ نو افاقہ آیا کھڑے ہوئے تو اسرائیل ہاتھ جوڑ کے عرض کر دینے لاجپال مینوں نہیں سی پتا میری وجہ دے نال تانوں یہ تکلیف تو گزرنا پوے گا. آپ نے فرمایا میرا دوسرا سوال یہ ہے کہ مینوں دوزخ بھی وکھائی جائے میں دوزخ نو ویکھنا چاہنا. ادریس علیہ السلام نو لے کے نا ہن یہ معراج چل رہی ہے ادریس دی. ادریس علیہ السلام نو لے کے ملک الموت
جہنم دے دروازے تے آ گیا تے جہنم دے دروازے نو جا کے کھٹکھٹایا. اندروں جہنم دے دروغے دی آواز آئی کون ہے؟ تے اسرائیل کہنے لگا میں ملک الموت ہاں. اندروں انہاں دی ہچکچی بند گئی کہ پتہ نہیں ساڈا ٹائم آ گیا ہے, ساڈی روح قبض کرنا آیا ہے. اندر ڈر گئے. اندروں دروغہ بول کے کہنے لگے ساڈے واسطے کی حکم ہے؟ تے اسرائیل بول کے کہنے لگا جے تہاڈے واسطے کوئی حکم ہوندا تے تانوں میں ٹائم نہیں سی دینا, تہاڈی روح قبض کر لینی سی. کہنے لگے پھر اے میرے نال اللہ دے نبی ادریس علیہ السلام آئے نے, اے ذرا جہنم نو ویکھنا چاہندے نے. جہنم نو سوئی دے نکے دے برابر کھولیا گیا تے ادریس علیہ السلام بے ہوش ہو گئے. بے ہوش ہو گئے, نبی بے ہوش ہو گئے. ادریس علیہ السلام جڑے نبی طاقتاں والے نے بے ہوش ہو گئے. جدو حضرت ادریس علیہ السلام نو ہوش آیا تے اسرائیل کہنے لگے حضور مینوں نہیں سی پتا کہ میری وجہ نال تانوں اے بھی تکلیف تو گزرنا پوے گا. ہن ادریس علیہ السلام نے اگلی کیڑی گل کیتی؟ اگلی گل کر کے کہنے لگے جی میرا دل کردا ہے کہ میں ہن جنت بھی ویکھ لواں. اچھا بولے جو سبحان اللہ. میرا دل کردا ہے کہ میں ہن جنت بھی ویکھ لاں. ادریس علیہ السلام ہن جنت دے دروازے دے کولے گئے نا تے جنت دا دروازہ کھٹکھٹایا. اندروں جڑا جنت دے دروازے دے مین گیٹ دے کھڑا ہے نا, دروازہ کھٹکھٹایا, پوچھیا کہ کون؟ اسرائیل. جنت دے وچ جڑے کھڑے نے انہاں تے کپ کپائی تاری ہو گئی کہ اب ملک الموت آ گیا, ساڈے واسطے کوئی شاید حکم لے کے آیا ہوئے. اندروں بول کے کہنے لگے جی ساڈے واسطے کی حکم ہے؟ تے ملک الموت باہروں آواز مار کے کہندے نے جی تواڈے واسطے کوئی حکم ہوندا تے تانوں مہلت نہ دیندا میں. تواڈے کولے بولن دی بھی مہلت نہیں سی ہونی. بس میرے نال ادریس علیہ السلام آئے نے, انہاں نو ذرا میں جنت دے نظارہ کروانا ہے. ادریس علیہ السلام واسطے جدو جنت دے دروازے کھولے گئے, اندروں جدو ٹھنڈیاں ٹھنڈیاں خوشبوواں آئیاں نا, آئے ہائے جدو ٹھنڈیاں ٹھنڈیاں خوشبوواں اندروں آئیاں, ہواواں ٹھنڈیاں ٹھنڈیاں چلیاں نا جنت دیاں, تے ادریس علیہ السلام نے عرض کیتی یا اللہ جے اجازت ہوئے تے تھوڑا جا اندر چلا جاواں. اللہ نے فرمایا اجازت اندر چلے جاؤ. ادریس علیہ السلام اندر چلے گئے, عرض کیتی یا اللہ جے اجازت ہوئے تے جنت دا پھل بھی کھا لا. اللہ نے فرمایا ہاں ہاں جنت دا پھل بھی کھا لو. یا اللہ اے جڑی نہراں پہ چل دے نے ایتھوں پانی بھی پی لا. اللہ نے فرمایا ہاں ہاں پانی بھی پی لو. نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں جڑے ویلے ادریس علیہ السلام نے جنت دا کھانا کھا لیا, جنت دے پھل کھا لے, جنت دا پانی پی لیا. اللہ نے فرمایا ادریس علیہ السلام عرض کیتی یا اللہ حکم ہوئے, فرمایا ہن زمین پہ لگے جاؤ. عرض کیتی یا اللہ میں نہیں جانا, ہن میں جنت وچ نہیں جانا. ادریس علیہ السلام جنت دے درخت دے اولے لک گئے, کہن لگے یا اللہ میں نہیں جانا, یا اللہ میں نہیں جانا. اللہ نے فرمایا جتنی دیر تک آخری نبی دی امت جنت وچ نہیں آئے گی اونی دیر تک کوئی امت جنت وچ نہیں جا سکتی. جنی دیر تک سارے نبیوں تو پہلے میرا آخری نبی جنت وچ نہیں آئے گا اونی دیر تک کوئی نبی جنت وچ نہیں رہ سکتا. عرض کیتی یا اللہ اگر سارے تو پہلے جنت وچ کوئی نہیں رہ سکتا, اے پھر ہوراں کی پیا کر دیاں نے, غلمان کی پیا کر دینے, ارزمان کی پیا کر دینے. اللہ نے فرمایا اے تے آخری نبی دے غلام بن کے پہ وس دینے. عرض کیتی یا اللہ میں جنت وچوں نہیں جانا, مینوں جنت دے وچ ہی رکھ لے, پاویں محمد دا غلام بنا کے رکھ لے. محمد دا غلام بنا کے رکھ لے, مینوں جنت دے وچ ہی رکھ لے. اللہ نے اس تو بعد ادریس نو جنت وچ نہیں نکالیا, جنت وچوں نہیں کڈیا. ادریس علیہ السلام آج بھی حضور دے غلام بن کے جنت دے وچ وسدے رہنے. اچھا بولو, جنت دے وچ وس رہنے, اور نبی پاک علیہ السلام دے غلام بن کے وس رہنے.
گرامی قدر حضرات، ہن ادریس علیہ السلام نے جنت ویکھی ہے تے تواڈے تے میرے لاجپال کریم آقا نے اللہ نو ویکھیا، رب دے ساریاں تجلیات نو ویکھیا، جنت بھی ویکھی تے دوزخ بھی ویکھی ہے تے عرض کیتی یا اللہ اجازت ہے؟ اللہ نے فرمایا ادریس علیہ السلام تے جنت ویکھ کے گئی نہیں گئے، تو مینوں ویکھ کے چلے ہیں؟ عرض کیتی یا اللہ پیچھے غلام اڈیک دے پینے، ابو بکر سویرے اٹھے گا تے میں رات نو انہاں دے وچ موجود نہ ہویا تے انہاں دا دل ٹوٹ جائے گا، یا اللہ میں اپنے غلاماں دے وچ واپس جانا ہے۔ عارفاں دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ، آپ جدو ادھر گئے نا، آپ نے جدو انہاں دی ترجمانی کیتی، سنا دیاں؟ ہاتھ چوک کے بولو سبحان اللہ، سارے ہاتھ چوک کے بولو۔ عارفان دے سلطان نے فرمایا، آپ نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا پارا وہ حد بے حد اے درود نبی تے جے دائن بسارا وہ نال شفاعت اے سرور عالم تے چھٹ سی عالم سارا وہ میں قربان اے دینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو۔ انہوں نے رب نو ویکھیا تے جڑا واپس تشریف لے آئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اے فرق ہے نبیاں دی اور تواڈے تے میرے نبی دی معراج دا۔ اگے چلیے حضرت عیسیٰ علیہ السلام دی معراج۔ حضرت عیسیٰ علیہ السلام دی معراج کچھ اس طرح ہے کہ جڑے یہودی سن نا وہ حضرت عیسیٰ علیہ السلام دے دشمن ہو گئے، بدگمانیاں کر دے سن۔ حضرت عیسیٰ علیہ السلام نے عرض کیتی یا اللہ، دعائے ضرر کیتی یا اللہ انہاں نو برباد کر دے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید میں ذکر فرمایا کہ اسی انہاں نو بندر تے سور بنا دیتا جنہاں نے میرے نبی عیسیٰ علیہ السلام نو تنگ کیتا۔ اللہ نے انہاں دے شکلاں بدل دیتی، کسی نو بندر بنا دیتا، کسی نو سور بنا دیتا، شکلاں بدل دیتی۔ ہن جدو شکلاں بدلیاں تے اوتھے جڑا بڑا بادشاہ سی نا، اون دے کول جدو خبر پہنچی نا، انہیں کیا ہن کی کریے؟ عیسیٰ علیہ السلام دی امت دے وچ ایک ہے سی جس دا نام سی تیتیانوس، اے منافق سی، وہ بڑا عیسیٰ علیہ السلام دے نا قریب بہندا سی، بڑا قریب بہندا سی۔ بعض ایسے منافق ساڈے وچ بھی موجود ہوندے نے جڑے قریب بہندے نے، سندے نے، باہر جا کے اڑا دیندے نے، باہر جا کے اس گل نو اڑا دیندے نے، ایسے بھی منافق پائے جاندے نے۔ اللہ انہاں تو بچائے، منافق اللہ پناہ دے وے، اللہ اپنی پناہ چ رکھے۔ یاد رکھیا جی جڑا کسی دے عیب تے پردہ پاندا ہے، اللہ قیامت والے دن اون دے عیباں تے پردہ پائے گا۔ وہ اتنا وڈا رب ہو کے تیرے تے میرے عیب ظاہر نہیں کردا، تو اتنا جا بندہ ہو کے تے لوگاں دے عیب ظاہر کر رہے ہیں۔ میں اکثر سوچدا ہوندا کہ ساڈے اسی وہی لوگ سا جڑے مٹی دے گھراں دے وچ رہن والے تے پکے مکاناں دے وچ آ کے اسی مٹی والا گھر ہی بھول گئے۔ اسی وہی لوگ ہیں جڑے مٹی دے گلاس سے پانی پین والے تے شیشے دے گلاس سے پانی پی کے تے اسی مٹی دا گلاس بھی بھول گئے ہیں۔ مٹی جے برتن دے وچ سالن پکدا سی ساڈے، تے اج جڑا نا لوہیاں دے برتناں دے وچ سالن پکدا تے اسی مٹی والا برتن ہی بھول گئے، یعنی کہ اسی اپنی اوقات ہی بھول گئے۔ اسی کی ہاں؟ اسی محمد عربی دے غلام ہاں، ساڈی اوقات اور کوئی نہیں ہے۔
ਅਸੀਂ ਵਸ ਰਹੇ ਹਾਂ, ਅਸੀਂ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਗੁਲਾਮ ਹਾਂ। ਤੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਗੁਲਾਮ ਨੂੰ ਤੇ ਮੁਨਾਫਕਤ ਸਜਦੀ ਨਹੀਂ। ਕਿਸੇ ਦੇ ਐਬ ਨੂੰ ਕੱਢਣਾ, ਕਿਸੇ ਦੇ ਤੋਹਮਤਾਂ ਲਗਾਨੀਆਂ, ਮੁਨਾਫਕਤ ਕਰਨੀ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮ ਦੀ ਸ਼ਾਨ ਤਾਂ ਨਹੀਂ ਨਾ ਹੈ। ਹਜ਼ੂਰ ਦਾ ਗੁਲਾਮ ਤੇ ਉਹ ਵੀ ਜਿਹੜਾ ਪਰਦੇ ਪਾਉਂਦਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਪਰਦੇ ਪਾਉਂਦਾ ਹੈ। ਈਸਾ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਤੇ ਜਿਹੜਾ ਉਹ ਗੁਲਾਮ ਸੀ ਨਾ ਤਤੀਆ ਨੂਸ, ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਉਹਨੂੰ ਬੁਲਾਇਆ, ਉਹਨੇ ਆਖਿਆ کہ ਤੈਨੂੰ 30 درہم دیاں گا اگر تو عیسیٰ علیہ السلام نو شہید کرے گا تے قتل کرے گا تے۔ ادھر جبریل علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام دی بارگاہ دے وچ حاضر ہو گیا تے اللہ نے فرمایا کہ میرے عیسیٰ نو کبو گھبرانا نہیں دا، جدو دشمن تواڈے قریب آن گے نا اسی تانوں زندہ آسمان تے اٹھا لواں گے۔ بولو جو سبحان اللہ، اسی تانوں زندہ آسمان تے اٹھا لواں گے۔ ہن تتیا نوس جڑا نا اے ہن تلوار لے کے داخل ہویا، نال ساتھی لے کے نا تے عیسیٰ علیہ السلام دے گھر دے وچ داخل ہو گیا تے باقی ساتھی باہر کھڑے ہو گئے، ایک کلا اندر گیا کہ جڑا عیسیٰ علیہ السلام دے کولے میرا بیٹھن اٹھنے تے مینوں نے کچھ کہنا نہیں، اے یہودی نال جان گے تے انہوں شک ہو جائے گا۔ جس جویں ہی تتیا نوس عیسیٰ علیہ السلام دے گھر دے وچ قدم رکھیا، اللہ نے عیسیٰ علیہ السلام نو اٹھا لیا، اویں زندہ ہی اٹھا لیا۔ عیسیٰ علیہ السلام نو اللہ نے زندہ اٹھا لیا۔ ہن جڑا اندر گیا اونوں شکل اللہ نے اپنے عیسیٰ دی دتی۔ او جڑا تتیا نوس جڑا منافق سی نا، اون دی شکل اللہ نے عیسیٰ علیہ السلام جیسی بنا دیتی۔ ہن او جڑے باہر کھڑے نے انہاں آکھیا بڑی دیر ہو گئی ہے، ساڈا ساتھی جڑا اندر گیا سی واپس نہیں آیا۔ وہ اندر گئے تے انہاں نے عیسیٰ علیہ السلام دی شکل جیسا دیکھیا۔ اے قرآن مجید فرقان حمید تے پارہ نمبر 6 سورۃ النساء دے اندر اے واقعہ اے ذکر موجود ہے کہ اللہ تعالیٰ نے کیویں اس شکل نو چینج کیتا۔ سورۃ النساء پڑھ کے دیکھو۔ نبی کریم صلی اللہ تعالی وسلم دے غلاموں، وہ جویں ہی وہ اندر گئے نا تے انہاں نے جا کے تتیا نوس نو قتل کر دیتا۔ انہاں نے کہا اے عیسیٰ ویکھو اللہ کیویں نبیاں دے دشمناں نو مرواندا ہے، کیویں اللہ نے اس نبی دے دشمن نو مروایا، اپنے ہی ساتھیاں دے ہتھوں اللہ نے نبی دے دشمن نو مروا دیتا۔ انہاں نے لیا کے تے تتیا نوس نو قتل کر کے نا تے باہر لیا کے نا سولی تے لٹکا دیتا۔ انہاں نے کہا ویکھو اسی عیسیٰ علیہ السلام نو جڑا نہ لیا کے تے اسی قتل کر کے سولی تے چڑھا دیتا ہے۔ وہ اس گل تے حیران سن کہ عیسیٰ علیہ السلام تے اپنے گھر دے وچ موجود سن تے ساڈا جان والا جڑا بندہ ہے تے یہ تے گھر دے وچ دو فرد ہو گئے تے گھر دے وچ فرد دو نے تے نکلدا ایک پیا ہے، نکلے باہر ایک ہی ہے تے اللہ نے انہاں دے کولوں نبی دا دشمن مروایا۔ تے یاد رکھنا نبیاں دے نال جدوں تک فرعون نے موسیٰ دے نال تے نمرود نے ابراہیم دے نال دشمنی نہیں نہ کیتی، اللہ نے انہاں نوں کچھ نہیں آکھیا۔ پڑھیے قرآن چ انہاں دا ذکر، جدوں تک انہاں دی نمرود دی تے رب دی گل رہی ہے نا، جدوں فرعون دی تے تیرے تے میرے رب دی گل رہی ہے، رب نے انہاں نوں کچھ نہیں آکھیا۔ رب نے انہاں نوں بادشاہیاں بھی دتیاں، انہاں نوں مال دولت بھی اللہ نے دتے، وہ اپنے قدماں دے وچ سجدے بھی کرواندے رہے، رب نے انہاں نوں کچھ نہیں آکھیا۔ پر جدوں نبیاں دی واری آئی نا، جدوں انہاں نے نبیاں نال دشمنی کیتی تے پھر نمرود دے دماغ دے وچ نک دے والوں اللہ نے مچھر بھیجیا تے او مچھر جا کے جدوں کٹدا سی نا تے پھر نمرود دے سر تے چھتر ماریا جاندا سی، پھر انہوں آرام ملدا سی، چھتر ہٹاندے سن تے او مچھر پھر کٹدا سی تے او چھتر کھا کے جڑا ہے او مر گیا۔ پتہ چلیا جے بندہ نبیاں دا وفادار ہوئے تے چھتر پیر وچ سجدا ہے، تے جے نبیاں دا وفادار نہ ہوئے تے اے پیر وچوں لے کے سر تے بھی آندا ہے۔ سمجھ آئی گل؟ وہ نبی پاک دے وفادار ہو کے رہیے، اس محبوب دے غلام بن کے رہیے، ہیں یہ عیب جوئیاں چھوڑ دئیے۔ عیسیٰ علیہ السلام دی اہی معراج ہے
اللہ تعالیٰ نے انہوں نے دوسرے آسمان تے اج بھی رکھیا ہوا ہے. عیسیٰ علیہ السلام اج بھی موجود نے. پھر حضور صلی اللہ تعالی علیہ وسلم نے عیسیٰ علیہ السلام دی پھر بشارت بھی دیتی ہے. حضور نے فرمایا کہ عیسیٰ علیہ السلام اونے جڑے میری امت دے وچوں نے, اللہ انہوں نے دوبارہ بھیجے گا, انہاں دی شادی ہوئے گی, انہاں دے وچ اولاد بھی پیدا ہوئے گی. پھر عیسیٰ علیہ السلام وفات پان گے, میری قبر دے نال عیسیٰ دی قبر بنے گی. نبی پاک سارا کچھ دس کے گئے, میری قبر دے نال عیسیٰ علیہ السلام دی قبر بنے گی. اج بھی حضور دے روزے دے اندر عیسیٰ دی قبر دی جگہ موجود ہے. ایک بار عیسیٰ علیہ السلام دوبارہ تشریف لے آن گے, انہاں عیسائیاں دا لک ٹوٹ جائے گا جدو عیسیٰ علیہ السلام نے آ کے آکھیا نا لا الہ الا اللہ محمد الرسول اللہ, ادو عیسائیاں دا لک ٹوٹ جائے گا. ادو عیسائی کہن گے کاش اسی تواڈے آن تو پہلے ہی محمد غلام بنے ہوندے. ادو عیسائی بھی پچھتان گے کہ کاش تواڈی آمد تو پہلے اسی حضور دے غلام ہوندے. موسیٰ علیہ السلام ہو گئے, ادریس علیہ السلام ہو گئے, یا حضرت عیسیٰ علیہ السلام ہو گئے. 12 نبی ایسے نے جنہاں نے اللہ تعالیٰ دی بارگاہ چ رو رو کے عرض کیتی یا اللہ سانو محمد دا غلام بنا دے, سانو کملی والے دا غلام بنا دے. تے یار اسی تے دعا بھی کوئی نہیں کیتی. ماں دی گودی وچ تشریف لے کے آئے, کان وچ قاری صاحب نے اذان پڑھی, جدو اشہد ان محمد رسول اللہ دی آواز سنی پتہ چلیا یار محمد غلام ہی پیدا ہو گئے ہیں. اسی تے دعا بھی نہیں کیتی, نبی دعا کرن اسی دعا بھی نہیں کیتی, تے پھر بھی حضور دے غلام پیدا ہو گئے. تے پھر بھی انیاں بے وفائیاں, نماز نہیں پڑھ دے جڑی حضور دی اکھیں دی ٹھنڈک ہے, چہرے تے داڑھی نہیں رکھ دے جڑی کملی والے دے چہرے تے سجدی ہے, وہ داڑھی نہیں رکھ دے. حضور تے درود نہیں پڑھ دے جڑا رب بھی بھیجے ہے, درود نہیں پڑھ دے اسی حضور دی ذات تے. ہن جمعہ ختم ہوئے گا, کئی نس جان گے, 4-5 بندے رہ جان گے حضور تے درود پڑھن والے, مصطفیٰ جان رحمت پڑھن والے 2-4 رہ جان گے. حضور تے سلام پڑھنا پسند نہیں کردے, اسی اتنے مصروف ہو گئے اسی دنیا داری دی اندر, اپنے کملی والے نو بھول گئے. تے حضرت قسم بن عباس فرماندے نے کہ جدوں حضور نو قبر انور دے وچ رکھیا گیا نا, کہ حضور دے لب ہل رہے, اسی کان لا کے سنیا حضور ادو بھی کہہ رہے سن ربی حب لی امتی, ربی حب لی امتی, ربی حب لی امتی. اوے او آوے تے امت امتی کرے, او جاوے تے امتی امتی کرے. او تیرا تے میرا دل نہیں کردا سی ہر ویلے نبی نبی کریے, ہر ویلے نبی نبی پکاریے. یا رسول اللہ انظر حالنا, یا حبیب اللہ اسما قالنا, یا رسول اللہ ساڈے حال تے رحم فرماؤ. آمین. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.